صحیح بخاری شریف وچ موجود ہے کہ سیدتنا حضرت زینب بنت جہش رضی اللہ تعالی عنہا و صلاۃ اللہ علیہا نو جدوں سرور عالم صلی اللہ علیہ وسلم نے اپنے عقد وچ قبول فرمایا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ولیمہ دی شکل وچ اپنے صحابہ نو دعوت تام دیتی۔ ولیمہ سرکار دی سنت ہے۔ عرش دے پرونے دے کر صحابہ کرام پرونے بن کے آئے، کھانا کھا چکے، سارے احباب اٹھ گئے، کچھ لوگ بیٹھے رہے۔ سرور عالم صلی اللہ علیہ وسلم چاندے سن کہ اے بھی ہن اٹھ کے کرو کری جان کران دے سو معاملات ہندے نے، جگہ بھی تھوڑی سی، لیکن حضور دے او عقیدت مند عقیدت دے سمندر غوطہ زن سن نہ سمجھ سکے، بیٹھے رہے، حتیٰ کہ سرکار عالم صلی اللہ علیہ وسلم خود اٹھے کہ مینوں ویکھ کے اے بھی اٹھ کے چلے جان، پر وہ پھر بھی نہ اٹھے۔ پھر جدوں ابار گئے، اللہ تعالیٰ جل شانہ نو اپنے محبوب دی ایک تکلیف گوارا نہ ہوئی، فلہذا اللہ نے اپنے محبوب دے گھر وچ کھانے دی دعوت تے حاضر ہون دا ایک مستقل قانون بنا کے قرآن چی پیش فرما دیتا۔ توجہ ہے ساریاں دی؟ اپنے محبوب دے در دولت تے دعوت تام کھانے دی دعوت تے حاضر ہونے دا طریقہ، کرینہ، سلیقہ، سارا کچھ اللہ نے قرآن اچ اصول بنا کے بیان کر چھڑیا۔ 22واں پارہ سورہ احزاب، سورہ احزاب دی آیت نمبر 53، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، یا ایوہا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الى طعام غیر ناظرین اناہ ولکن اذا دعیتم فادخلوا فاذا طعمتم فانتشروا ولا مستأنسین لحدیث تموهن متاعا فاسألوهن من وراء حجاب ذلكم أطهر لقلوبكم وقلوبهن وما كان لكم أن تؤذوا رسول الله ولا أن تنكحوا أزواجه من بعده أبدا إن ذلكم كان عند الله عظيما۔ خالق کائنات نے ایک اصول وضع کر کے پیش کر دیتا، فرمایا اے ایمان والےو لا تدخلوا بیوت النبی، نبی کریم علیہ السلام دے بیوت حجرات کران دے اندر اس ویلے تک داخل ہون دی کوشش نہ کرنا، الا ان یؤذن لکم، اور جدوں تک میرے حبیب دے دربار وچوں تانوں اجازت نہ مل جاوے، کہ جدوں تانوں اجازت مل جاوے لوگو، جدوں تانوں بلاوا دے دیتا جاوے کہ اندر آ جاؤ، پھر اندر داخل ہونا او لوگو، جدوں تانوں کھانے دی دعوت دیتی جاوے خبردار کھانا کھان واسطے جدوں بلائے جاؤ فادخلوا، پس داخل ہو جاؤ، فَإِذَا طَعِمْتُمْ، تے جدوں تسی کھانا کھا چکو، فَانْتَشِرُوا، پس
منتشر ہو جاؤ کرو کری چلے جاؤ روٹی کھا کے پہلی گل تے اے وے کہ آ کے کھانے دا انتظار نہ کرو غیر ناظرین انا ہو جدو کھانا پک جائے دعوت دیتی جائے پھر حاضر ہو جدو کھانا کھا چکو پھر چلے جاؤ بکھر جاؤ ولاؤ مستأنسین لحدیث خوش گپیاں وچ مگن نہ ہو جاؤ گفتو شنید بات چیت کرن واسطے میرے محبوب دے ڈیرے تھے میرے محبوب دے حجرے وچ ایویں لمبی گفتگو چھیڑ کے نہ بیٹھو بیٹھے نہ رو بلکہ کرو کری چلے جاؤ کیونکہ ان ذالکم کان یؤذی النبی اے عمل میرے محبوب نو کدھر تکلیف نہ دے وے فیستحجی منکم اوہ میرے محبوب رحمت عالم نے میرے محبوب حیا کرنگے تواڈا لحاظ کرنگے توانو کہہ نہیں سکنگے پر واللہ لا یستحجی من الحق اوہ اللہ حق کہن تو نہیں جے شرماندہ اللہ حق کہن تو نہیں جے شرماندہ اللہ فرماندے لوگو میرے محبوب دے در تے حاضر ہو روٹی کھا کے فوراں چلے جاؤ اوتھے بیٹھے نہ رہو تے جدوں کوئی چیز منگنی ہوے وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ میرے حبیب دے گھر والیاں کولوں کوئی چیز طلب کرنی ہوے فَاسْأَلُوهُنَّ منگو ضرور پر من وراء حجاب behind the curtain پردے دی اوٹ وچوں حجاب دے پچھوں طلب کرو کیونکہ ذالکم اطہر لقلوبکم وقلوبہن یہ ازواج مطہرات دے دلاں واسطے بھی طہارت والی گل ہے تواڈے دلاں واسطے بھی طہارت دا ذریعہ ہے وما کان لکم ان تؤذوا رسول اللہ لوگو خبردار کسی صورت وچ بھی میرے محبوب نو تکلیف دینا تواڈے واسطے جائز ہی نہیں تواڈے واسطے حلال ہی نہیں میرے محبوب نو تکلیف دینا اسی سورہ کریمہ دی آیت نمبر 57 وچ بلکہ اللہ نے کھول کے دس دیتا ان الذین یؤذون اللہ ورسولہ لوگوں بے شک جن لوکاں نے اللہ تے او دے رسول نو تکلیف دیتی لعنہم اللہ اوہ انہاں کمینیاں تے اللہ دی بھی لعنت فی دنیا وچ بھی والآخرہ اور آخرت وچ بھی وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُحِينًا اللہ نے انہاں واسطے دہشتاں تے وحشتاں والا ڈراؤنا مہین عذاب تیار کر رکھے ہے اور کیونکہ جڑا محمد دی گستاخی کردہ ہے وہ کافر ہوندہ ہے تے کافر جہنم دے مستحق ہوندے نے لوگو مومن اوئیے جدے سینے وچ احترام مصطفیٰ ہے مومن اوئیے جدے سینے وچ احترام مصطفیٰ ہے تائیں تے بریلی دے بے تاج بادشاہ نے کیا ہے نمو من وہ ہے جو ان کی عزت پہ مرے دل سے مومن وہ ہے جو ان کی بولو عزت پہ مرے کہ مومن وہ ہے جو ان کی عزت پہ مرے دل سے تعظیم بھی کرتا ہے منکر تو مرے دل سے اے ابرے کرم فریاد فریاد جلا ڈالا اے ابرے کرم فریاد فریاد جلا ڈالا اس سوزش غم کو ہے ضد میرے ہرے دل سے واللہ وہ سن لیں گے فریاد کو پہنچیں گے واللہ باللہ تاللہ للہ وہ پہنچیں گے فریاد کو پہنچیں گے للہ وہ سن لیں گے واللہ وہ سن لیں گے فریاد کو پہنچیں گے
اتنا بھی تو ہو کوئی جو آہ کرے دل سے سرور عالم دے دربار دا قانون پیش کر دیتا اللہ فرماندا ہے میرے محبوب دی تکلیف دا سبب بنن دی کوشش نہ کریو ہن توجہ ہووے تے ایک اور قیمتی گل پیش کراں حضرات گرامی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ظاہری حیات اندر کسی بندے نے تفسیر در المنصور وچ موجود ہے کہہ دیتا کیونکہ مسئلہ پتہ نہیں سی پتہ ہی نہیں سی کہ ایک قانون ہے کہن لگا جدوں نبی پاک دا وصال ہو جائے گا فلانی زوجہ مکرمہ نو میں اپنے نکاح وچ لے لواں گا اللہ نو گل چنگی نہ لگی احترام مصطفیٰ اللہ نے سکھایا فرمایا ولا تنکحوا ان تنکحوا ازواجہ من بعدہ ابدا فرمایا لوگو اصول سن لو قانون سن لو خبردار چاچا مر جائے چاچی نال اگر محرم والا کوئی اور تہاڈا رشتہ نہیں تے او دی وفات تو بعد عدت گزرن تو بعد نکاح کر سکدے ہو ماما مر جائے مامی دے نال اگر کوئی محرم والا اور رشتہ نہیں تے عدت گزرن تو بعد نکاح کر سکدے ہو لوگو انہاں تائیاں نال تسی نکاح کر سکدے ہو اگر پتیجے دے نکاح وچ کوئی عورت ہوے پتیجا مر جاوے پانجے دے نکاح وچ عورت ہوے پانجا مر جائے اگر کوئی اور اس عورت نال رشتہ محرم والا نہیں نکاح جائز عدت تو بعد نکاح وچ لے آ سکدے ہو پر خبردار محمد کریم دیاں بیویاں دے متعلق سوچنا بھی نہ اے سرکار دے وصال تو بعد بھی تواڈے تے حرام نے انہاں نو تسی اپنے نکاح وچ نہیں لے آ سکدے کیونکہ لوگو مصطفیٰ دیاں بیویاں تواڈیاں ماواں نے او ماں نال نکاح حرام فرمایا خبردار لوگو میرے محبوب دیاں ازواج مطہرات دے بارے گمان بھی نہ کرنا انہاں نال تہاڈا نکاح جائز نہیں تے بڑی قیمتی گل پیش کی تھی امام بیہقی رحمت اللہ تعالی علیہ نے اپنی السنن الکبریٰ اندر وہ کہندے نے کی وجہ ساریاں دیاں بیویاں نال او دی وفات تو بعد نکاح ہو سکدے کوئی لیمٹ نہیں لیکن نبی کریم دیاں بیویاں دے نال حضور دے وصال تو بعد امتی نکاح نہیں کر سکتا بڑی پیاری دلیل پیش کی تھی بابا بیہقی علیہ الرحمہ نے وہ کہندے نے کیونکہ نبی کریم علیہ السلام وصال تو بعد بھی زندہ نے نکاح تے نکاح نہیں ہو سکتا تے اے بیویاں وہ نبی کریم دے نکاح وچ حضور دی ظاہری حیات وچ بھی سن ہن بھی حضور دے نکاح وچ نے وہ جنت وچ بھی ازواج مطہرات نکاح مصطفیٰ وچ ہون گیا میرے دوستو اللہ کریم جل شانہ نے بندی کر دیتا دروازہ فرمایا ان ذالکم کان عند اللہ عظیما لوگو اے اللہ دی بارگاہ وچ بہت بڑا جرم جے نگاہ خدا وچ بہت بڑا گناہ جے دی موافی کوئی نہیں میرے محبوب دی بے ادبی دا سوچنا بھی نہ توبہ ٹیک سنگھ والیو محلہ محمد پورا دیگر محلیاں وچوں چکاں وچوں دیگر شہراں وچوں ہاشمی دا خطاب سنن واسطے آن والے ہو توجہ تے پیار نال سننا ذرا جدوں تک بندہ کسی شخصیت دی آپ قدر نہ کرے کسی اور کولوں قدر کروا سکدا دیکھو اللہ نے مصطفیٰ کریم دی قدر پہلے آپ کیتی ہے پھر دوسریاں کولوں کروائی ہے پہلے آپ شانہ ودائیاں پھر دوسریاں نو شانہ دسیاں اپنے محبوب دے احترام دی دعوت دیتے پھر کیوں نہ کہیے شان رب نے حضور دی ودائی ہوئی ہے شان رب نے حضور دی ودائی سب دی آواز آوے شان رب نے حضور دی ودائی ہوئی ہے ودائی ہوئی ہے اسا پریت حضور نال لائی ہوئی ہے جی اسا پریت
اس جملے تے حدیث پیش کرن لگا وا اسا پریت حضور نال لائے سرکار دیاں شاناں اللہ نے ودائیاں نے میں حدیث چو دسن لگا اسا پریت سب دی آواز آوے اسا پریت حضور نال لائے ہوئے جے اسا پریت اٹھاؤ جامع الترمذی شریف اٹھاؤ سنن دارمی شریف ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا اکرم الاولین والآخرین علی اللہ ولا فخر او کما قال علیہ السلام حضرات گرامی میرے تے دوڑے کریم نبیان دے شہنشاہ نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگو میں اس گل تے فخر نہیں کردہ افتخار نال نہیں بلکہ عجز تے انکسار نال پیا کہنا وا کہ اللہ دے ہاں اوہ پہلیاں وچوں میں قیامت تک دے آخری لوگاں وچوں میں اکرم یعنی سب تو ود کے عزت والا میں آمنہ دلال سب تم ود کے عزت والا میں آمنہ دلال شان رب نے حضور دی ودائی ہوئی ہے اسا پریت ہوئی ہے جی اسی پریت حضور اچھا سرکار کی شانہ اللہ نے دیتیاں پہلے قدر آپ کی تھی پھر سرکار دے احترام اور قدر کرن دی دعوت دیتی توجہ ایسا رہے ہیں دی ہون جڑا حوالہ پیش کرن لگا انشاءاللہ قبلہ توانو تے بہت ہی یہ گل چنگی لگے گی نا تے باقیاں نو بھی انشاءاللہ یہ گل ضرور محظوظ کرے گی کیوں گل ہے یہ ایڈی سونی ہے اور جڑا میں حوالہ پیش کرنا ہے اس حوالے تے انشاءاللہ دوستان دے چہریاں تے مسکراہٹ بھی آ جانی ہے شانہ سرکار دیاں اللہ نے ودائیاں احترام عزت تکریم تعظیم دی دعوت بعد اچ دیتی پہلے اللہ نے خود مصطفیٰ کریم دیاں شانہ اچیریاں کیتیاں ودائیاں توجہ ہے سب دی امام اجل امام محمد بن اسماعیل بخاری رحمت اللہ تعالی علیہ دی کتاب التاریخ الکبیر وچ بھی اے حدیث پاک موجود ہے اور امام بزار علیہ الرحمہ دی المسند وچ بھی اے حدیث پاک موجود ہے ہن توجہ اگر ہووے تے پھر ایک حوالہ اور پیش کر دیں ہن ویکھاں گے کہ چہرے تے مسکراہٹ آندی ہے تانیاں دے تیر نہیں مارن لگا محبت دا پیغام دین لگا دیوبندی تبلیغی جماعت اے جڑے مسجداں وچ بازاراں وچ جا کے کہندے نے بھئی آئیے اللہ رسول کی کچھ باتیں کرنی ہیں جان دے ہو نا تانا نہیں مارن لگا ڈٹ کے بولو کوئی ڈر نہیں کھل کے بولو جان دے ہو نا دیوبندیاں دی تبلیغی جماعت کو ایک کتاب ہوندی ہے جان دے اس کتاب دا نام کی ہے فضائل سارے بول دے ہو او میں کوئی مینا نہیں مارن لگا کوئی فرقہ واریت والی گل نہیں پیار والی گل دسن لگا کتاب دا نام جان دے ہو نا تبلیغی نصاب فضائل اعمال فضائل اعمال در اصل مولوی زکریہ کاندھلوی دیوبندی سہارنپوری یہ بہت بڑے عالم نے دیوبندی جماعت دے انہاں دی کتاب ہے اور 8 رسالیاں دا مجموعہ ہے مختلف رسالے انہاں نے جڑے مختلف اوقات وچ لکھے بنا کے اکٹھے کر کے ایک کتاب فضائل اعمال دی شکل وچ وجود وچ آ گئی وہی دیوبندی تبلیغی جماعت کول ہوندی ہے اودے تو پڑھ کے درس دیندے نے ایک کتاب جڑی میری لائبریری وچ موجود ہے نا حضرات ایک کتاب اکو جلد وچ چھپی ہوئی ہے اور چھاپا ہے نئی دہلی انڈیا دا کمپنی دا نام ہے اسلامک بک سروس سبحان اللہ بول لو
اور اگر کسی نے علیحدہ رسالے وچوں یہ حوالہ نوٹس کرنا ہوئے تے علیحدہ رسالہ فضائل درود شریف کراچی دی کمپنی ہے مدینہ پبلشنگ کمپنی، اس کمپنی نے اس چھوٹے رسالے نو چھاپیا ہے۔ اس رسالے دے صفحہ نمبر 21 اور صفحہ نمبر 22 ہوتے دیوبندی جماعت دے اس عالم نے اے فرمان مصطفیٰ نقل فرمایا ہے، جڑا پڑھ کے سنان لگا کلیجے چ ٹھنڈ پان لگا عقیدہ مضبوط بنان لگا۔ حضرات گرامی توجہ تے پیار نال سماعت کرنا حدیث مصطفیٰ ان عمار ابن یاسر رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ وکل بقبری ملکا اعطاہ اسماء الخلائق فلا يصلی علی احد الى یوم القیامہ الا بلغنی باسمہ واسم ابیہ هذا فلان ابن فلان قد صلی علیک او کما قال علیہ السلام۔ حضرت جناب عمار ابن یاسر رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے نبی محترم سرکار عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگو ان اللہ وکل بقبری ملکن، اللہ نے میری قبر پر انوار اتے ایک فرشتے نو معمور کر دیتا ہے، مطلب کہ حضور نے سیغے ماضی دے بولے پر خبرہ مستقبل دیاں دیتیاں۔ فرمایا لوگو جدوں میں وصال کر جاواں گا مدینے دی ترتی وچ ڈیرے لالاواں گا، لوگو پھر میری قبر پر انوار اتے اللہ ایک فرشتے دی ڈیوٹی لگا دے وے گا۔ فرمایا اعطاہ اسماء الخلائق، اللہ نے اس عزتاں والے فرشتے نے ساریاں مخلوقاں دیاں آوازاں سنن دی طاقت دے چھڑی ہے۔ سنی میں کس نقطے تے دینوں لے کے آنا چاہنا، اللہ تعالیٰ نے اس فرشتے نو حجے سرکار نے وصال کرنا ہے، گنبد خضرہ دا مقیم ہونا ہے، پھر اس فرشتے دی ڈیوٹی لگنی ہے، لیکن اللہ نے اس فرشتے نو پہلے یہ طاقتاں دے دیتیاں نے کہ وہ کھلوے گا سرکار دے مزارے پر انوار تے، پر ساری مخلوق دیاں آوازاں سنن دی انہوں طاقت دے دیتی ہے تے سمجھن دی بھی۔ میں لفظ کولوں نہیں بول رہا، حضور فرمان دے وہ فرشتہ کی کرے گا فلا یصلی علی احد الی یوم القیامہ الا بلغنی باسمہ واسم ابیہ، وہ قیامت تک میرے گنبد خضرہ دے قریب میری قبر پر نور تے کھلوتا رہے گا، پھر کوئی بھی بندہ مینوں درود و سلام بھیجے گا، وہ فرشتہ میرے عاشق دا درود و سلام میرے دربار وچ پیش کرے گا الا بلغنی باسمہ واسم ابیہ، وہ دا بھی نام پیش کرے گا، او دے باپ دا بھی نام پیش کرے گا، آکھے گا کہ ہاذا فلان ابن فلان قد صلی علیکہ، اے آقا محترم اے تواڈے فلانے دے فلانے پتر نے، تواڈے فلانے غلام دے فلانے پتر، تواڈے گدا نے تواڈی بارگاہ وچ درود و سلام دی نظر بھیجی جے۔ دھیرج رکھیو حوصلے مجتمع رکھیو۔ ایک دیوبندی تبلیغی جماعت دا عالم پیا لکھ دے جیدہ دل کرے کتاب میری لائبریری وچ موجود ہے، آکے ویکھ سکدا ہے۔ ایک دیوبندی تبلیغی جماعت دا عالم پیا لکھ دے میں لڑائی نہیں پوانا چاہتا، میں تے محبت دا پیغام دینا چاہنا، اپنے عقیدیاں تے دوبارہ غور کر لو، نظر ثانی کر لو، کدرے جہنم دا بالن نہ بن جانا۔ مولوی زکریا سہارنپوری صاحب لکھ دینے اے نبی پاک دے گنبد خضرہ حضور دی قبر پر نور تے فرشتہ کھلوتا ہے، اللہ نے انہوں طاقت دیتی ہے، اس ساری مخلوق دیاں آوازاں سنندہ بھی ہے، سمجھدہ بھی ہے، کوئی پورب وچ درود پڑھدا ہے، کوئی پچھم وچ درود پڑھدا ہے، کوئی عرش تے درود پڑھدا ہے، کوئی فرش تے درود پڑھدا ہے، کوئی انگریزی وچ درود پڑھدا ہے، تینوں پتہ ہی نہیں میں کی کہی جانا، کوئی سنسر
سنسکرت وچ درود پڑھدا ہے، کوئی ہندی وچ درود پڑھدا ہے، کوئی لاطینی وچ درود پڑھدا ہے، کوئی چینی وچ درود پڑھدا ہے، کوئی پنجابی وچ درود پڑھدا ہے، کوئی اردو وچ درود پڑھدا ہے، کوئی عربی وچ درود پڑھدا ہے۔ اور جیڑا بندہ جس زبان اندر نبی پاک تے درود بھیجدا ہے، او فرشتہ سرکار دا او درود مدینے کھلوتیاں سن بھی لیندا ہے، پھر حضور دی بارگاہ 14 نام پیش کردا ہے، او دے باپ دا بھی نام پیش کردا ہے۔ حد مک گئی یار، مولوی زکریا سہارنپوری صاحب گویا لکھ رہے نے، او فرشتہ مدینے نبی کریم دی قبر پر نور تے کھلوتیاں پوری دنیا دے لوکاں نو جاندا بھی ہے، اوے انہاں دا حسب نسب بھی جاندا ہے، اوتھے کھلوتیاں انہاں دی آواز بھی سندا ہے۔ اوے اے نبی پاک دے مزار تے نوکر بن کے کھلوتا ہے، سنی پتر نو جواب دے کہ نوکراں نو اے شاناں اللہ نے دتیاں نے، ستیاں سرکاراں نو کی مقام۔ حضرات تو انہوں یہ نہیں لگتا کہ میں کوئی لڑائی والی گل کیتی ہے، سارے ایک باری سر مار دیو، آج یہ دل چاہے بھی کھوٹ ہوئے انہوں سلام علیکم، او دی کوئی لوڑ نہیں، وہ بے شک نہ آوے اگلے جمعے تو۔ حضرات حق او جڑا سر چڑھ کے بولے، تے جڑا بندہ حق نو تسلیم نہیں کردا، وہ پاویں کسے مسیح تے چلے جائے انہوں کوش لبنا۔ کئی بندیاں دی عادت ہوندی ہے، یہ کس کتاب میں لکھا ہے، بندہ پوچھے تو پڑھیاں کنیاں نے؟ کیوں جناب اے عام بندے یہ کیڑی کتاب جو لکھے ہے جی؟ بندہ پوچھے تو رکھیاں کنیاں نے گھر؟ تینوں پتہ بھی ہے کتاباں کنے کنے دیاں ہوندیاں نے، تینوں اے نہیں پتہ کہ بہت بر کتاباں کیڑیاں نے؟ ایویں منہ ماری جانا یہ جی یا نور من نور اللہ نہ کہا کریں، یہ ثابت نہیں۔ وہ بے ایمان نہ تینوں کنج پتہ لگ گیا ثابت نہیں؟ تیرے کول ہے کی ہے؟ کیڑی یونیورسٹی چو پڑھے ہیں؟ مل کے بولو سبحان اللہ۔ ساڈا عقیدہ کھرا تے سچا، اللہ دی قسمیں ساڈا عقیدہ اخباراں دے تراشیاں تے مبنی نہیں، اسی یا اللہ دے قرآن نو مننے ہاں یا سرکاراں دے فرمودہ خوشبودار نو مننے ہاں۔ حضرات تے گرامی توجہ تے پیار نال سماعت کریو، گل دور نکل گئی، میں دسنا اے چاندہ سا اللہ نے پہلے عزتاں آپ دیتیاں، پہلے قدر کیتی پھر لوکاں گولوں کروائے۔ دیکھو کتنی بڑی قدر کیتی، اللہ تعالیٰ نے فرشتے نو نوکر بنا کے سرکار عالم دے دربارچ کھڑا کر دیتا۔ صدقے جاواں یار اگلی روایت سننا، مصطفیٰ کریم نو اللہ کریم نے احترام تے کنیاں قدراں نال نوازیا، پھر لوکاں نو ایویں احترام دی دعوت نہیں دیتی، پہلے آپ قدر کیتی، پہلا آپ عزت ودائی شان دیتی۔ میں گل کولونی پیا کردہ امام اجل امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ دے معروف کتاب سیرہ جدہ نام الخصائص القبرہ مکتبۃ الحقانیہ پشاور تو 2 جلداں وچ اصل عربی زبان چھپی ہوئی، جلد نمبر 1 صفحہ نمبر 116 اتے حافظ سیوطی نے اس روایت نو حکیم ترمذی علیہ الرحمہ دا ریفرنس دے کے نقل فرمایا، ان زکوان رضی اللہ تعالی عنہ قال ان النبی صلی اللہ علیہ وسلم لم یکن یرا لہ ظل فی شمس ولا قمر او کما تاجدار صلی اللہ علیہ وسلم دا دیوانہ حضرت زکوان رضی اللہ تعالی عنہ بیان فرما دینے لوگو، ان النبی لم یکن یرا لہ ظل فی شمس ولا قمر، کہندے نے نبی پاک علیہ السلام دے وجود نبوت دا سایہ، سرکار دے جسم دا سایہ وہ نہ چان دی چاننی وچ نظر آؤندا سی، نہ سورج دی دھوپ وچ نظر آؤندا سی، ہندہ تے نظر آؤندا نا، ہندہ تے نظر آؤندا نا۔ لوگ کہتے ہیں کہ سایہ تیرے پیکے کا نہ تھا، لوگ کہتے ہیں کہ سایہ تیرے پیکے کا نہ تھا، میں تو کہتا
ہوں جہاں بھر پہ ہے سایہ تیرا سرور عالم دے جسم اقدس دا سایہ اللہ نے بنایا ہی نہیں تے کیوں نہیں بنایا؟ حضرات گرامی علامہ امام نصفی رحمت اللہ تعالی علیہ دی مشہور تفسیر قرآن مدارک التنزیل و حقائق التعویل جنہوں عرف عام وچ تفسیر مدارک کیا جاندہ ہے، ایدی اندر موجود ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ارشاد فرمان دینے اوہ اللہ کریم نے نبی پاک دے جسم منور دا سایہ اس واسطے نہ بنایا کہ کدرے کسے انسان دا پیر مصطفیٰ دے جسم دے سائے دے نہ آ جاوے، بلکہ الخصائص القبرہ جلد نمبر 1 صفحہ نمبر 117 تے موجود ہے۔ وہ نبی پاک علیہ السلام دے جسم منور تے حضور دے لباس تے کدی مکھی بیٹھی، گندگی والی مکھی کدی سرکار دے جسم تے بیٹھی؟ کیوں نہیں؟ اللہ نے نہیں بیٹھن دیتی۔ کیوں نہیں بیٹھن دیتی؟ کیونکہ حضرات پہلے قدر خود کی تھی تے پھر دوجیاں کولوں کروائی۔ اللہ دی قسمیں نبی کریم علیہ السلام دی عزت اللہ دی بارگاہ چنی ہے۔ وہ سرکار دی داڑھی سرکار دے والاں وچ اللہ نے جوں پیدا نہیں ہون دیتی، کیونکہ جوں نفرت والی چیز ہے، جوں گندگی والی غلاظت والی چیز ہے۔ حضرات گرامی نبی پاک علیہ السلام دیاں قدرہ پہلے اللہ نے آپ کی تیاں تے پھر صحابہ نو دعوت احترام مصطفیٰ دیتی تے پھر سرکار دے صحابہ نے ادب کیتا۔ ہاں میں دسن لگا ماں کہ سرکار دے صحابہ نے سرکار دا کنج ادب کیتا۔ حضرات نالے ماں دا ادب پوچھنا ہے، ماں دا احترام پوچھنا ہے تے تیاں پترہ کولوں باپ دا احترام پوچھنا ہے تے تیاں پترہ کولوں پوچھنا پوے گا، شاگرداں کولوں استاد دا احترام پوچھی دے، سرکار دا احترام پوچھنا ہے تے ابو بکر عمر عثمان علی طلحہ زبیر ابو ہریرہ ابو دردہ ابو موسیٰ اشعری تے حضرت بلال حبشی کو لو پوچھنا پوے گا۔ اوہ قدر بھلان دے گرمی بڑی ہے تے دل نو گھبرا پین لگ پیندا ہے۔ ساڈی مسجد دا چونکہ کنسٹرکشن دا کام شروع ہے تے جتھے اٹاں دی توڑ پھوڑ مٹی سیمنٹ دی کیتی ہوئے اتھے زیادہ حبس ہو جاندا ہے تے ویسے بھی ہے ایس ہفتے چ بہت زیادہ گرمی ہے۔ اللہ دی بارگاہ چ دعا کرنے اللہ پاک رحمتاں والیاں بارشاں فرمائے تے گرمی صرف تانوں نہیں لگدی، مینوں تہاڈے نالوں ڈبل لگدی ہے کیونکہ تسی سننا ہے تے میں بولنا وی ہے نال۔ موڈ شوڈ پراں رکھ کے مسکرا کے بولیے سبحان اللہ۔ اے قدر پھلاں دے گرج کی جانے اتے مردے کھاون والی قدر پھلاں دے بلبل جانے قدر پھلاں دے بل نے قدر پھلاں دے بل بل جانے ات صاف دماغاں والی تے قدر نبی دے کی جانن ات دنیا دار کمینے قدر نبی دے جانن والے قدر نبی دے جانن والے قدر نبی دے سارے نے کہنا قدر نبی دے جانن والے قدر ہجے بھی کئی ہونٹ بند نے کھولو بولو قدر نبی دے جانن والے قدر نبی دے۔ مولا جڑا اچھی بولے او مدینے جائے تے جڑا اور اچھی بولے او ایسے مہینے جائے قدر نبی دا لے سو گئے
وچ مدینے نبی کریم علیہ السلام دے عاشقان حضور دا قدر کیتا تے کنج کیتا احترام کیتا تے کنج جدوں سرور عالم صلی اللہ علیہ وسلم دا وصال پر ملال و با کمال ہو گیا حضرات گرامی جناب ابو بکر صدیق مسند خلافت جلوہ افروز ہوئے حضور دے مسلح تے کھلوتے نبی پاک دے ممبر تے بیٹھے تے سرکار دے ممبر دیاں 3 پوڑیاں سن 3 سیڑیاں 3 سٹیپ سن حضرت ابو بکر صدیق ویکھ دے رہے سن نبیاں دے سلطان پہلی پوڑی تے بیٹھ دے سن تے دوسری پوڑی تے قدم مبارک رکھ دے سن حضرت ابو بکر صدیق نے اے منظر ہزاروں مرتبہ ویکھیا سی او جدوں حضرت صدیق اکبر دے ممبر تے بیٹھن دی واری آئی آپ نے پہلا سٹیپ چھڑ دیتا جتھے حضور قدم رکھ دے سن اوتھے بیٹھنا شروع کر دیتا تے جدوں کھلونا تے تیسرے سٹیپ تے پیر رکھ کے ممبر تے کھڑے ہونا پھر جدوں حضرت ابو بکر صدیق دا وصال ہو گیا حضرات گرامی وفا الوفا وچ موجود کولوں گپ نہیں پیا ماردا حضرت نبی کریم دے دیوانے عمر الفاروق رضی اللہ تعالی عنہ نے حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی سنت تے عمل کیتا سرکار دے یار غار تے یار مزار دا ادب کنج کیتا آپ نے دوسرا سٹیپ بھی چھوڑ دیتا آپ نے دوسرے سٹیپ نو چھوڑ کے تیسرے تے بہنا شروع کر دیتا قدم زمین تے رکھنے جدوں کھلونا تے تیسرے سٹیپ تے کھلونا حضرات ہن جناب عثمان غنی دی واری آئے اوے حضرت عثمان غنی نے سوچیا پہلا سٹیپ نبی پاک دا دوسرا تاجدار صداقت دا تیسرا سٹیپ شہریار عدالت دا ہن مینوں کی کرنا چاہیے آپ نے لکڑی دا کم کرن والا بڑھائی بلایا وہ 2 سٹیپ اور مزید بنوائے 5 سٹیپاں والا ممبر بنا لیا او دے نال 2 سیڑیاں دا اضافہ کر دیتا پہلیاں 3 سیڑیاں چھڑ دیتیاں چوتھی نو استعمال کرنا شروع کر دیتا قدر نبی دا جانن والے قدر نبی سرکار دے دیوانے پروانے بن کے بولو قدر نبی دا بلکہ حضرات گرامی قاضی اعجاز مالکی اندلسی علیہ الرحمہ دی الشفا بتعریف حقوق المصطفیٰ پڑھ کے ویکھو باپ چنگا ہوئے دنیا بدر بھی چنگے ہوندے نے باپ ڈاکو ہوئے اللہ توفیق نہ دے وے لیکن پتر بھی باپ دی پیروی کر دینے باپ گھر وچ جھوٹ بولے پتر بھی ویکھ کے جھوٹ بول دے اوے ماں سارا دن لوکاں دیاں چغلیاں کرے تے ویکھ کے دھی نے بھی چغلی نو چنگا عمل سمجھ لینے کیونکہ ماں باپ نو ہمیشہ بیٹے بیٹیاں آئیڈیلائز کر دینے میرے دوستو اپنے بچیاں دے سامنے ماڈل بن کے اپنے آپ نو رکھیا کرو اپنے آپ نو مثال بنا کے پیش کریا کرو کیونکہ تواڈے تیاں پتراں دی نظر وچ تسی ہیرو ہو تسی ایک آئیڈیل شخصیت ہو جو تسی کرنے تواڈے تیاں پتراں نے وہی کرنے ہن صحابہ نے سرکار دا ادب کیتا تے صحابی زادیاں نے پھر کنج ادب کیتا امام قاضی اعجاز مالکی لکھ دینے حضرت عبداللہ ابن عمر نے جدوں حضور دے ممبر شریف کو لانا اللہ سرکار دے ممبر دی زیارت ہر مسلمان نو نصیب فرماوے جدوں عبداللہ ابن عمر نے ممبر مصطفیٰ دے قریب آنا کہ جس سیڑھی تے سرکار بیٹھ دے سلا حضرت ابن عمر نے اس سیڑھی نو ہاتھ لانے ہاتھ لا کے میرے والے ویکھیں وعدہ آہا اللہ وجہ اوہ اپنے ہتھاں نو اپنے چہرے تے مال لینا قدر نبی دا جانن والے قدر نبی سونگے وچ مدینے توجہ ہوئے تے مدینے ایک اور حوالہ پیش کر دیں فرقہ واریت نو ہوا دین نہیں لگا میری تقریر ہمیشہ پیغام محبت تے مبنی ہوندی ہے لیکن اے روایت سن کے آپ ہی سوچ لے ہو سچ کون بول دا ہے ممبراں تے چڑھ کے جھوٹ کیڑا بول دا ہے فیصلہ تواڈے تے چھڑ دینے حضرات ایک بہت بڑا مسئلہ میں حل کرن لگا امام اجل امام ابو داود سلیمان بن اشعث علیہ
علیہ الرحمہ دی السنن جنہوں سنن ابی داود شریف کیا جاندہ ہے صحائے ستہ وچ ایدہ نمبر تیسرا ایک روایت دے مطابق چوتھا ہے امام بخاری علیہ الرحمہ دی کتاب الادب المفرد وچ بھی یہ روایت موجود ہے انزاری ان رضی اللہ تعالی عنہ قالا لما قدمنا المدینة فجعلنا نتبادر من رواحلنا فنقبلوا ید رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورجلیہ او کما قال حضرت جناب سیدنا زارے رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول کہندے نے اسی عبدالقیس دے وفد نال شامل ہو کے سرکار دی خدمت اقدس وچ حاضر ہوئے فجعلنا نتبادر من رواحلنا جدوں اسی نبی کریم دے سامنے گئے سرکار دا دیدار ہویا اسی جلدی دے نال اپنیاں سواریاں تو چھلانگا مار کے دوڑ پے حضور والا ہن میرے والا ویکھے ہو جدوں سرکار دے قریب گئے ابو داود تے الادب المفرد گپ نہیں مار رہا کہندے نے فنقبلوا ید رسول اللہ ورجلیہ وہ اسی جا کے فرت عقیدت فرت محبت دے نال اپنے آقا مدنی کریم دے کدی ہاتھ چمن لگ پے کدی پیر چمن لگ پے قدر نبی دا جانن والے قدر نبی دا گرامی کتب وچ موجود ہے جدوں مدینہ شریف دے بدو سرکار دا دیدار کرن واسطے مدینہ شریف آندے مدینہ شریف دی سرحد شروع ہوندی تے اپنیاں سواریاں تو اتر دے اوے مدینے دی حد دی مٹی چک دے چم دے تے اکھاں تے لا لیندے قدر نبی دا جانن والے قدر نبی دا سونگے وچ مدینے سنیو ذرا نبی پاک دا ادب صحابہ کرام نے کنج کیتا ہے ترمذی شریف وچ موجود ہے اور روایت دے دوسرے الفاظ جڑے میں پڑھنے نے مصنف ابن ابی شیبہ وچ موجود نے حضرات گرامی ترمذی نے کیا کہ یہ گل حضرت عباس ابن عبد المطلب دی ہے لیکن علامہ ابن ابی شیبہ والی روایت وچ حضرت قباس بن اشیم دی گل لیکن ممکن ہے کہ انہاں دی بھی ہوئے تھی انہاں دی بھی ہوئے دوماں دی گل ہوئے اچھا اسی فرض کر لینے حضرت عباس والی روایت اسی پیش کرنی ہے چلیے حضرت عباس رضی اللہ تعالی عنہ کولوں کسی نے پوچھیا انت اکبر ام رسول اللہ اے رسول اللہ دے پیارے چچا تسی وڈے ہو یا اللہ دے رسول وڈے میرے حضرات کوئی بے ادبی والی گل تے نہیں اگر کوئی بندہ کہہ دے جی ہے تے عزت والے نے پر عمر چ میں وڈا وا انہاں نالوں کیا جا سکدا ہے نا کوئی بے ادبی والی گل تے نہیں بول چھڈو یار کوئی بے ادبی تے نہیں ہو جائے گی جے کوئی بچہ کہے جی کہ اٹھ کے کسی دی عمر وڈی ہوے میرے تو تے کہے جی انہاں دی شان اپنی ہے پر عمر وچ میں وڈا وا کوئی فرق تے نہیں پہ جائے گا بے ادبی تے نہیں نا حضرات لیکن حضرت جناب عباس رضی اللہ تعالی عنہ نے اینی گل کہنا بھی گوارا نہ کیتی کہ میں وڈا جملہ بولیا سرکار دے احترام دا پیغام دیتا کیوں انہاں نے آداب رسالت خدا دے قرآن کولوں سکھے نے فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکبر منی و انا اقدم منہ فی المیلاد فرمایا جنم پہلے میں ہی لے آئے وڈے اللہ دے رسول ہی نے جمعیاں پہلے میں جنم پہلے میں لے آئے پیدائش پہلے میری ہوئی ہے پر وڈے تے اللہ دے رسول بہرحال نے صدقے جاما قدر نبی دا جانن والے قدر نبی دا لے قدر نبی دا
سو گئے مدینے حضرات گرامی حضرت ام حبیبہ رضی اللہ عنہ وصلاۃ اللہ علیہا آپ دے والد گرامی جناب ابو سفیان بعد ایمان لے آئے پر ہجے انہاں نے اسلام قبول نہیں کیتا صلح حدیبیہ تو بعد جدوں اے حضرت ام حبیبہ اپنی بیٹی نو ملن واسطے آئے تے حضرت ام حبیبہ دا اصلی نام رملہ ہے کنیت ام حبیبہ سرکار دے حرم شریف وچ داخل نے اوے حضرت ام حبیبہ دے حجرے وچ ابو سفیان آ گئے نبی پاک دا بستر پیا ہویا ہے جناب ابو سفیان بیٹھن لگے حضرت ام حبیبہ دوڑ کے آیا آ کے نبی پاک دا بستر ٹھپ کے پراں رکھ دیتا کہن لگیاں ابا جی ہن بیٹھو کی رانی ہے تیری سمجھ نہیں آئی تیرے اس عمل نے میں نے پریشان کر دیتا ہے بستر کیوں ٹھپ دیتا ہے تے حضرت جناب ام حبیبہ کہندیاں نے بابا دیارے دل وچ تواڈی بڑی عزت ہے تسی مینوں جنم دتا ہے تواڈی پشت وچوں میں دنیا تے آئی ہاں تسی میری اماں دا سہاگ ہو میرے حقیقی والد ہو تواڈی عزت کرنی آ پر اللہ دے رسول تو ود کے مخلوق وچوں میں کسے ہور دا احترام نہیں کر دی اے بستر مصطفیٰ کریم دا ہے ابا جی تسی مشرک ہو مشرک پلید ہندے نے نبی دا بسترہ پاک ہندا ہے قدر نبی دا جانن والے قدر لے قدر نبی دا حضرت جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحیح بخاری وچ موجود ہے آپ ایک دہاڑے کسی جگہ تے موجود نے ادھروں اللہ دے پیارے حبیب تشریف لے آئے اتفاق دی گل ہے حضرت ابو ہریرہ تے غسل جنابت فرض ہے آپ جنوبی نے حالت جنابت وچ نے ادھروں نبی پاک آ گئے جناب ابو ہریرہ چھپ گئے لک گئے وہ جدوں نبیان دے شہنشاہ صلی اللہ علیہ وسلم گزر گئے ابو ہریرہ دوسرے رستے تو ہو کے گئے جا کے جلدی نل غسل کیتا غسل کر کے کپڑے بدل کے سرور عالم دے عدالت وچ حاضر ہو گئے سرکار نے ویکھیا فرمایا ابو ہریرہ آقا حکم ہوے فرمایا ہن تمہیں ساڈے کولوں لکیا کرے گا ہن تمہیں ساڈے کولوں چھپیا کرے گا عرض کیتا آقا میری کی جرت میں تواڈے کولوں لکا فرمایا پھر اوتھے کیوں دیوار دی اوٹ پیچھے ہو گیا سے عرض کیتا حضور میرے تے غسل جنابت فرض سی آقا مینوں شرم آئی میں پلیدی دی حالت وچ تواڈی بارگاہ وچ پیش ہوواں سرکار نے فرمایا ابو ہریرہ تیرا ادب اپنی جگہ تے پر مومن کدے پلید ہوندا قدر نبی دا جانن والے قدر نبی سونگے وچ مدینے حضرات گرامی نبی پاک دے کیڑے کیڑے دیوانے دی گل کرا حضور دا ایک صحابی ہے جدے کل ایک کمانے نے مختلف غزوات وچ شرکت کیتی ہے حضرات گرامی صحابہ کرام نے اس کمان دی زیارت واسطے آنا کہ اے سرکار دے نال تو جا کے جنگاں وچ اس کمان نو استعمال کردہ رہے ہیں تے جدوں کسے صحابی نے آ کے کہنا نا اللہ علیہ سادو کمان دا دیدار تے کراؤ صحابی نے کہنا ایک منٹ ٹھہر جاؤ پہلے جا کے وضو کرنا پھر کمان چک کے لے آنی تے پیش کرنی ایک دیہاڑے حضور دا ایک عاشق تڑپ گیا کہنے لگا یار قرآن نو وضو کر کے چھوئی دے وہ کوئی اور متبرک چیز ہوئے تے بندہ کہے جی وضو تو بغیر ہاتھ نہیں لانا ایک کمانی ہے نا آخر ایک کام کمانی ہے نا انہوں کیوں وضو کر کے چھونا ہے صحابی دی چیخ نکلی کہنے لگا تواڈے واسطے عام کمان ہوئے گی پر میرے واسطے تے دل و جان نالو عزیز ہے انہیں پوچھیا کیوں آخر منو وہ منظر نہیں بھولدا ایک غزوے وچ سرکار نے اپنے ہاتھ نال اس کمان نو پھڑیا سے تے میرا دل نہیں کردا میں بے وضو اس کمان نو ہاتھ لاواں او جس کمان نو اللہ دے پیارے حبیب نے ہاتھ نال چھویا سی قدر نبی دا جانن والے قدر نبی سونگے وچ
مدینے ہن جڑی میں گل کرن لگا مزہ دے جائے گی تے کئیاں بندیاں نے گل سننی بھی پہلی باری ہے امام نووی رحمت اللہ تعالی علیہ دی شرح صحیح مسلم وچ بھی موجود ہے ریاض الصالحین وچ بھی موجود ہے سرکار دے مشہور صحابی تے نعت خان ثابت دے پتر حسان حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ دی ایک ہمشیرہ نے جنہ دا نام کبشہ بنت ثابت رضی اللہ تعالی عنہ انہاں دے گھر سرکار عالم تشریف لے آئے تے سرکار نے ایک مشکیزہ لٹکیا ہویا سی اس مشکیزے دے منہ نال منہ لا کے حضور نے پانی پی لیا ہن جدت آ گئی بھانڈے ساڈے گھراں چ وافر مقدار وچ مختلف دھاتاں دے بنے ہوئے قیمتی ظروف موجود نے حضرات وہ زمانہ ایسا سی کہ ذرا برتن نہیں اویل ہوندا سی اچھا لوگ ہن دی گل ہے 20-30 سال پہلے اسی بھی نلکے نوں منہ لا کے سرے راہ پانی پی لیندے ہوندے سن اچھا مشکیزے نوں سرکار نے منہ لا کے پانی نوش فرمایا سرکار چلے گئے حضرت کبشہ اور آپ دے گھر والے فوراً اگے ودے چھری لے آندی او دا منہ کٹ کے رکھ لیا ہائے علماء نے فرمایا دو وجوہات دی بنا تے حسان بن ثابت دے گھر والیاں نے انہاں دی بہن دے گھر والیاں نے دو اسباب دی بنیاد تے مشکیزے دا چمڑے دا منہ کٹ کے رکھ لیا نمبر ایک کہ جتھے مصطفیٰ نے منہ لایا ہے اوتھے کوئی ہور منہ نہ لاوے دوسرا اے بطور تبرک ساڈے گھر موجود رہے قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے منٹ میرے کول رہ گئے 20 گلاں میرے کول اجے بہت ساریاں نے بور نہیں ہوئے تے صحابہ کرام دا ذکر ایتھے ہی چھڑ کے تھوڑا جہا ذکر خیر پھر دوبارہ چھڑیے کہ اللہ نے اپنے محبوب دا احترام اپنے محبوب دے غلاماں نو کنج سکھایا ہے سب دی آواز آوے سینے دا زور لا کے سبحان اللہ حضرات گرامی توجہ تے پیار نال قرآنی آیت سماعت فرمانا اللہ دا قرآن 18واں پارہ سورۃ النور آیت نمبر 63 اللہ ارشاد فرماندا لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا اللہ فرماندہ خبردار لوگو میرے محبوب دے بلاوے نو آپس وچ اس طرح جس طرح تسی ایک دوسرے نو بلاندے ہو اوہو جیا بلاوا تصور نہ کرنا حضرات اس آیت دے دو مطلب علماء ربانی جین نے بیان کیتے نے پہلا مطلب کہندے نے اس آیت پاک وچ دسے آئے گیا ہے لوگو جس طرح عام لوکاں نو آپس وچ بھیا کہہ کے بابا کہہ کے جس طرح عام بندیاں نو خالو کہہ کے چاچو کہہ کے تایا کہہ کے ماموں کہہ کے ویر کہہ کے بلاندے ہو خبردار میرے محبوب نو انج نہ بلانا جدوں بلانا نبوت رسالت دا دھیان تے لحاظ رکھ کے بلانا میں گل کولو نہیں پیا کردا تفسیر ابن کثیر وچ حضرت سید المفسرین عبداللہ ابن عباس دا قول مبارک موجود ہے آپ فرماندے نے کچھ بندیاں نے قالو یا محمد یا ابل قاسم سرکار نو بلانا تے یا محمد کہہ کے یا ابل قاسم کہہ کے حضور دا ذاتی نام استعمال کرنا یا نبی پاک دی کنیت نو استعمال کر کے حضور نو صدا تے ندا تے نوا دینے اللہ کریم نو ایک گل چنگی نہ لگی فنہاہم اللہ عن ذالک اعظاما لنبیہ اللہ پاک نے احترام مصطفیٰ دے پیشے مخلوق نو اینا لفظاں دے نال اپنے حبیب نو صدا دین تو منع کر دیتا مولا پھر تیرے حبیب نو چچا کہہ کے بابا کہہ کے ماموں کہہ کے خالو کہہ کے پھوپھا کہہ کے بھیا کہہ کے نہ بلائیے یا ابل قاسم کہہ کے نہ بلائیے ذاتی نام یا محمد لے کے کہہ کے بھی نہ بلائیے تے پھر آخر بلائیے کہنج ابن عباس کہندے نے ندا آن دیئے لوگو قولو یا نبی اللہ یا رسول اللہ اور میرے حبیب نو جدوں بلاو یا نبی اللہ کہہ کے بلاو یا رسول اللہ کہہ کے بلاو اللہ
میرے محبوب نو جدوں بلاو یا نبی اللہ کہہ کے پکارو جدوں بلاو انج بلاو یا رسول اللہ انظرها لنا یا رسول اللہ انظرها یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما کا لنا بولو یا حبیب اللہ اسما کا اننی فی بحر غم مغرق اننی فی بحر غم مغرق خذ ید ساحل لنا اشکا لنا یا رسول اللہ انظرها حضرات گرامی ایک مطلب سی آیت دا اللہ فرماندا ہے پیارے محبوب خدا نو انج نہ بلاؤ جی میں آپس وچ ایک دوسرے نو بلاندے ہو کیوں کوئی جی تے میں بھی اپنے محبوب نو نہیں بلایا پہلے قدر کیتی پھر قدر کروائی دیکھو حضرات اللہ نے اپنے پیارے قرآن دے اندر مختلف انبیاء و مرسلین دے واقعات بیان کیتے تے اونا دے وچ جدوں اپنے نبیاں نو پکارن تے صدا دین دا ذکر کیتا وہ کدرے فرمایا یا آدم کدرے فرمایا یا نوح کدرے فرمایا یا ابراہیم کدرے فرمایا یا اسماعیل کدرے فرمایا یا داود کدرے فرمایا یا سلیمان کدرے فرمایا یا ایوب کدرے فرمایا یا یوسف کدرے فرمایا یا موسیٰ کدرے فرمایا یا عیسیٰ بن مریم 1,24,000 نبیاں نو آواز دیتی پکاریا بلایا تے انہاں دا ذاتی نامی اسم گرامی لے کے مخاطب کیتا پر جدوں اپنے حبیب دی واری آئی کدرے فرمایا یا ایھا النبی کدرے فرمایا یا ایھا الرسول کدرے فرمایا یا ایھا المزمل کدرے فرمایا یا ایھا المدثر کدرے فرمایا یا یاسین سین مخفف حضرات السید دا اللہ فرماندہ یاسین یعنی یا سیدو یا سید العالم اے عالم دیا سردارا اے عالم دیا سردارا اسم احمد کی تعظیم کے منکرو ان کی عظمت کو قرآن میں دیکھ لو اسم احمد کی تعظیم کے منکرو ان کی عظمت کو قرآن میں دیکھ لو بے لقب ان کا نام مبارک کہیں ان کے معبود نے بھی پکارا نہیں دوسرا مطلب اس آیت پاک دا اللہ فرماندا ہے لوگو جویں میرا محبوب دا بلاوا ہے ایویں کسے ہور دا بلاوا نہیں ہو سکدا یعنی جس طرح تانوں تہاڈی ماں بلاوے باپ بلاوے چچا بلاوے تایا بلاوے تے تسی جاؤ نا بے ادبی تے ہو سکدی ہے پر کفر ہو سکدا اور کوئی بلاوے گناہ ضرور ہوئے گا ماں بلائے تے نہ جاویں بغیر وجہ تو پر حرام نہیں پر اللہ دے رسول دے بلاوے تے نہ جانا ایمان والیاں واسطے حرام ہے اللہ دے پیارے حبیب بلاون تے پھر ہر کم چھڑ کے محبوب کبریا دی دعوت تے بلاوے تے جانا پوے گا میں گل کولو نہیں پیا کردا صحیح بخاری شریف کتاب تفسیر القرآن وچ روایت موجود ہے ان ابی سعید بن المعلا رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم مر به
وهو يصلي فدعاه قال فصليت ثم أتيته فقال النبي صلى الله عليه وسلم ما منعك أن تجيبني قال كنت أصلي قال ألم يقل الله تعالى يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم أو كما قال عليه نبی پاک علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو سعید ابن معلا ان النبی مر بہی سرکار اس صحابی دے کولوں گزرے بہو یصلی تے او نماز پڑھ رہے سن فدعاہ بخاری پیا پڑھنا یار بخاری نبی پاک علیہ السلام نے اپنے اس غلام نو بلایا یا ابا سعید تے او ہن نماز پہ پڑھ دے سن مسئلہ ذہن وچے ہوئی سی نماز پڑھ دیاں کوئی بھی بلاوے توجہ نہیں کرنے نماز توڑ کے جانا ناجائز مسئلہ ذہن وچے ہوئی سے کہندے نے صلی تو پس میں نماز پڑھ دا رہا جدو میں نماز پڑھ لئی ثم اتیت النبی میں حضور دی خدمت انور وچ حاضر ہویا سرکار نے میرے ول اکھ اٹھا کے ویکھیا فرمایا اے ابو سعید ما منعک ان تجیبنی جدو میں تینوں بلایا کیڑی چیز نے تینوں روکیا میرے کو لان تو حضرت ابو سعید ہاتھ بن کے کہندے نے آقا کنت اسلی میں نماز ادا پیا کرنا زا نبی کریم علیہ السلام نے اکھاں اٹھا کے حضرت ابو سعید ول ویکھیا تے فرمایا علم یقول اللہ اوہ نماز پڑھنا ہے اللہ دا قرآن نہیں ہو پڑھیا اللہ دا قرآن وچ قول نہیں ہو پڑھیا کیا اللہ نے قرآن وچ ارشاد نہیں فرمایا سرور عالم نے 9ویں پارے دی سورہ انفال دی آیت نمبر 24 دا حصہ پڑھیا فرمایا اللہ دا قرآن پڑھ یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم اللہ فرماندا اے ایمان والے ہو جدوں زندگی بخشن والی چیز تے زندگی بخشن والے عمل دے ول میں یا میرا حبیب بلاوے سارے کام چھاڑ کے سارے کام چھوڑ کے دوڑ کے منہ موڑ کے محمد دی بارگاہ وچ حاضر ہو جایا کرو سارے کم چھوڑ کے ہر کم تو منہ موڑ کے دوڑ کے میرے حبیب دی بارگاہ وچ حاضر ہو جایا کرو حضرات گرامی ایک روایت اسی زمن وچ اور پڑھ کے سناواں جامع الترمذی شریف اندر موجود ہے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال ان النبی صلی اللہ علیہ وسلم خرج علی ابی بن کعب رضی اللہ تعالی عنہ فقال یا ابی وهو يصلي فالتفت أبي ولم يجبه فصلى أبي فخفف ثم انصرف إلى النبي صلى الله عليه وسلم قال السلام عليك يا رسول الله فقال النبي وعليك السلام ورحمة الله وبركاته ما منعك أن تجيبني إذ دعوتك قال كنت أصلي فقال له النبي أفلم تجد في ما أوحى الله إلي أن استجيب لله وللرسول إذا دعاكم لما يحييكم قال يا رسول الله بلى بلى أعود إن شاء الله سب دی آواز آوے حضرت ابو ہریرہ کہندے نے ایک دہاڑے جناب ابی ابن کعب رضی اللہ تعالی عنہ آپ نماز پہ پڑھ دے سن تے سرکار عالم کولوں دی گزرے حضور نے فرمایا یا ابی حضور نے جدوں ندا دیتی حضرت ابی ابن کعب نے سنتے لئی لیکن حضرت ابی بن کعب دے ذہن وچ ہی سی کہ نماز نو توڑیا نہیں جا سکدا آپ نے نماز جاری رکھے ہن توجہ نال جملے سنیو ترمذی
شریف دی روایت پہ پڑھنا وا حضرت جناب ابو ہریرہ کہندے نے جدوں سرکار دی آواز حضرت ابی بن کعب دے کناں وچ پئی اوئے انہاں نے نماز تے جاری رکھی لیکن فخففا حضور دی آواز سن کے نماز نو مختصر کر دیتا مختصر کر دیتا تواڈیاں نمازاں توانوں مبارک جڑے کہندے نے سرکار دا خیال آ جائے تے نماز ٹوٹ جاندی ہے توبہ نعوذ باللہ جنہ دنیا دیاں بھکھیاں نے لکھ دیتا اوے محمد دا خیال نماز وچ آن تو بہتر ہے اپنے گدھے تے بیل دا خیال آ جائے اوے انہاں ملعوناں نو اسی نہیں مندے اسی تے محمد دے غلاماں نو مننے آ حضرت ابی ابن کعب نے فخففا نماز نو مختصر کر دیتا کیونکہ انہاں دا عقیدہ ایسی انہاں دا عقیدہ ایسی اصل نماز ہے یہی روح نماز ہے یہی کہ میری نظر میں تو رہے تیری نظر میں رہوں ابی ابن کعب نے نماز نو مختصر کیتا ثم انصرف الی النبی جلدی نال حضور دی خدمت اقدس دی اندر حاضر ہو گئے سرکار نو جا کے کہنے لگے السلام علیکہ یا رسول اللہ سرکار نے جواب دیتا فرمایا وعلیکہ السلام ورحمت اللہ وبرکاتہ ابی ابن کعب تیرے تے بھی سلام اللہ دی رحمت اللہ دی برکت پر میں نو سب تو پہلے یہ دسنا مامنا کا انتو جیبانی اس دعوتو کا جدو میں تینوں آواز ماری اور فٹافٹ اسے ٹائم کیوں نہیں آیا کیڑی چیز نے تینوں روکیا ہاتھ بن کے جناب ابی ابن کعب کہندے نے آقا میں اصل چکنتو اسلی نماز پیا پڑھنا سا سرکار نے فرمایا اچھا افلم تجد فیما اوحى اللہ الیہ تے اللہ نے جڑی میرے تے وحی بھیجی یہ قرآن حکیم دا مطالعہ نہیں کیتا اللہ نے قرآن وچ ارشاد فرمایا نہیں کہ جدو میرا حبیب بلاوے تے جلدی جلدی حاضر ہو جاؤ مطلب کہ اے پیارے ابی تیرا فرض سے تو نماز چھوڑ دا تے دوڑ دا میرے کل آ جاندا حضرت جناب ابی ابن کعب صحابی رسول دا بھی جملہ ہن سنہری لفظاں نال لکھن دے قابل ہے آپ نے عرض کیتا آقا مینوں مسئلہ نہیں سی پتہ بلا کیوں نہیں میں پڑھیا ہے میں ہزاروں مرتبہ آیت پڑھی ہے آقا ولا اعود انشاء اللہ اے مینوں آیت یاد ہے مینوں اے مسئلہ پتہ نہیں سی آقا اج دی غلطی دی معافی دے دیو اگے تو اے غلطی نہیں ہوے گی اگے تو یہ غلطی نہیں ہوے گی پانی کو سردا پیندے پانی کو سردا سارے نے بولنا ہے پانی کو سردا پیندے پانی کو سردا پچھلی معاف کرو لجبال سدین دے او لجبال سدین دے او لجبال حبان رحمت اللہ تعالی علیہ نے لکھیا الصحیح وچ کہندے نے الواجب علیہم ان یجیبوہ وان کانوا فی نفس الصلاۃ نماز دا ادب اپنی جگہ تے لیکن سرکار دا ادب اپنی جگہ تے کہندے نے مومناں تے اللہ دے قرآن نے فرض کر دیتا ہے پاویں نماز وچ ہون پر جدوں اللہ دا حبیب بلا لوے پھر سارا کچھ چھڈ کے حضور دی خدمت وچ حاضر ہو جاون اور علماء نے بھی لکھیا الکلام مع النبی صلی اللہ علیہ وسلم مباح فی الصلاۃ سرکار نال محو کلام ہونا نماز وچ بھی جائز ہے مطلب کہ نماز ٹوٹ دی دلیل بڑی پیاری پیش کیتی وہ کہندے نے نماز کیوں ٹوٹے ہر نماز وچ مومن سرکار نو مخاطب کردا ہے السلام علیکہ ایھا النبی لو حضرات ٹائم میرا مک گیا میں دو گلاں پیش کرنیاں نے جلدی جلدی انشاءاللہ عقیدہ مضبوط بنان والیاں گلاں اجازت ہوے تے پیش کر دے
بڑی مہربانی لو حضرات جلدی نال پیش کرانگا سرکار دا ادب صحابہ نے اللہ کو لو سکھیا تے پھر بجا لے آندا کس طرح بجا لے آندا آؤ سماعت کرنا حضرات اے جڑی گل پڑھن لگا امام حاکم رحمت اللہ تعالی علیہ دی المستدرک علی الصحیحین دار الکتب العلمیہ بیروت تو 5 جلداں وچ چھپی ہوئی اس کتاب دی جلد نمبر 4 صفحہ نمبر 430 اتے یہ گل موجود ہے سرکار عالم صلی اللہ علیہ وسلم دی ایک کنیز نے جنہ دا نام ہے بارکہ ام ایمن انہ دی کنیت ہے اس سرکار دے بچیاں دی دایا بھی ہے آئے اچھی بول دیا کرو دائی حلیمہ دیاں عزتانو لاکھ سلام یہ بھی سرکار دے بچیاں دی دائی ہے بولو سبحان اللہ حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہا اے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ دی اما جان نے زید بن حارثہ دے نکاح وچ رہیاں نے نبی پاک علیہ السلام دی آزاد کردہ کنیز نے حضرت ام ایمن حضور دی خدمت اقدس وچ پیش رہندیاں سن حضرات گرامی جس طرح اسی اج بھی رات نو ماما سردی دے موسم چ کمرہ نہ کھولنا پوے باہر نہ جانا پے اے پلاسٹک دے چھوٹے چھوٹے برتن ہوندے نے بچیاں دے پیشاب کرنے والے وہ رکھ لیندے نے جنہاں اسی عرف عام وچ پاٹ کہہ دنے ہیں انگلش دا لفظ پاٹ ویسے سادہ برتن نو کہندے نے لیکن ساڈے گھراں وچ عام طور تے مشہور ہے جی پاٹ رکھیا ہے حضرات اودے وچ بچے نو پیشاب کرا لیا جاندا ہے ممکن ہے انگلش زبان میں ویسے گریجویشن کیتا ہویا ہے لیکن ایڈا کو ذہن چنگا نہیں انگلش زبان دے معاملے ہو سکتا ہے کوئی اور بھی مطلب ہوئے پاٹ دا اچھا وہ برتن رکھیا ہوندا ہے اودے وچ پیشاب کروا لیندے نے سرور عالم صلی اللہ علیہ وسلم دی چارپائی تھلے ایک برتن ہوندا سی پیالے دی شکل لکڑی دا پیالہ حضور جدوں رات نو بول کرنا ہوندا سی تے دے وچ فرما لیندے ہوندے سن بول فارسی وچ پیشاب نو کہندے نے براز پاخانے نو اور بول پیشاب نو اچھا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیشاب کیتا اودے وچ بول سوری پیالے باؤل انگلش وچ پیالے نو کہندے نے میں وہ فارسی والا بول گیا ہوں اچھا باؤل وچ آپ نے بول کیتا ہن مزہ آئے گا دو میں رل گئے نے لفظ باؤل وچ بول کیتا یار ایڈے ٹھنڈے سامعین مینوں نہیں چاہیے بولیا کرو یار باؤل وچ سرکار نے بول کیتا تے منجی ہٹھا رکھ دیتا سرکار صبح سویرے نماز پڑھن لئی چلے گئے بی بی برکہ حضور دی کنیز ام ایمن آئیاں پیالہ چکیا تے پی لیا ہن ایویں کوئی بندہ وادی گھاٹی نہ سوچے اس متعلق میں حوالہ پیش کر دیتا ہے امام حاکم دی المستدرک علی الصحیحین العلمیہ تو چھپی ہوئی 5 جلداں وچ جلد نمبر 4 صفحہ نمبر 430 اتے موجود ہے سرکار عالم آئے بی بی برکہ نو پوچھیا برکہ ام ایمن ایتھے پیالے دے وچ کوئی چیز سی ہن پیالہ خالی ہے عرض کیتا آقا وچ پانی سی میں پی لیا سرکار عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوتے میرا بول مبارک سی اوتے میں پیشاب کیتا سی لیکن حضرات میرا چیلنج ہے پوری ملت اسلامیہ دے جتنے کتب دے ذخیرے نے کسے ایک وچ جملہ کوئی مائی دلال نہیں بھی کھا سکتا کہ نبیاں دے سردار نے فرمایا ہوئے چل جا کے وضو کر کلی کر تیرا منہ پلید ہو گیا ہے جا کے مسواک کر اپنے منہ نو صاف کر وہ کدرے نہیں فرمایا توبہ کر حالانکہ پیشاب پینا حرام ہے بلکہ میرے نبی پاک علیہ السلام مسکرائے فرمایا نہیں اماں ام ایمن جا محمد دی ضمانتی جدوں تک زندہ ہیں تیرے پیٹ چکدے درد نہیں ہوئے نا میں فیصل آباد وچ جمعہ پڑھاندا ساں تے اے چنگے ماڑے لوگ وچ ہی ہوندے نے کئی خر دماغ ایتھوں خالی بھی ساڈی مسجداں وچ آ کے رلے ہوندے نے ایتھوں خالی جڑے ہر گل نو ترکڑی چ رکھ کے عقل دے ترازو چ رکھ کے تولدے نے حضرات میرے سامنے تے گل نہ کر سکیا تے بعد وچ کہندا ہے ہاشمی صاحب نے لو جی پیشاب نو پیشاب مبارک کہہ دیتا بھاویں نبی دا پیشاب ہے پیشاب تے مبارک نہیں نہ ہوندا او میں آکھیا او وڈیا پڑھاکوا مبارک دا پہلے مانا پڑھ مبارک کہندے نے برکت والی چیز نو وہ جڑی چیز پیٹ وچ جائے تے پیٹ دیاں بیماریاں تو بندے نو نجات مل جائے انہوں برکت والی نہ آکھیے تے توں دس کی آکھیے حضرات گرامی اے ادب سرکار دی نظر سرکار دے صحابہ دی نظر وچ سرکار
سرکار عالم صلی اللہ علیہ وسلم دے نال منصوب چیزاں دا لو میں آخری گل پیش کرن لگا انشاءاللہ جدی تقریر دا مزہ دوبالا ہو جائے گا گل سن کے حضرات کے گرامی امام طبرانی دی المعجم الاوسط وچ روایت موجود ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اپنے ابا حضرت مالک بن سنان دی گل سنان دے نے کہندے لما اصیب رسول اللہ فی وجہہ یوم احد میدان احد وچ غزوہ احد دے موقع تے جدوں سرکار عالم دے چہرے تے سٹ لگ گئی زخم آ گیا کہندے نے قد مس دم رسول اللہ صلی اللہ علیہ وسلم وزدردہ میرے ابا مالک بن سنان چکے فتویاں دی پرواہ نہیں کیتی کوئی نہیں اگلے جمعے بول لے ہو چلو جس دن بارش پہ گئی موسم کو ٹھنڈا ہو گیا پھر بول لے حضرات گرامی نبی کریم علیہ السلام دے چہرے دے قریب چہرہ کیتا سرکار دا زخم چٹنا شروع کر دیتا حضور دے زخم وچوں بین والا لہو پینا شروع کر دیتا باقی چودھری صاحبان چوپ کر جان محمد دے کمی بولن سبحان اللہ لینڈ لارڈ تے جاگیردار تے صاحب جائیداد افسر چوپ کر جاؤ ماسٹر چوپ کر جاؤ محمد دے نوکر بولو سبحان اللہ حضرات گرامی نبی پاک دا زخم چٹ لیا خون پینا شروع کر دیتا صحابہ نے جدوں ویکھیا اللہ دا قرآن اللہ دے حبیب کولوں پڑھیا ہویا سی کہن لگے اللہ دے قرآن نے منع کر دیتا خون پین تو اتشرب دم تے تو خون پیوی جانا ہے حضرت جناب مالک بن سنان مسکرائے کہندے نے نعم ہاں اشرب دم رسول اللہ میں خون پی لے آئے پر اے بھی تے ویکھو میں کسی عام انسان دا نہیں محبوب رحمان دا خون پیتا میں اللہ رحمان دے حبیب دا خون پیتا ہے ادھر نبی پاک نے اکھا کھولیاں فرمایا میرے اس دیوانے نو کچھ نہ گواؤ آؤ خوشخبری سنو خالتا دمی بدمی ہی لا تمسوہ النار اوے میں بشارت دے لوا جس بندے دے لہو وچ میں محمد دا لہو مکس ہو جاوے او بندہ جہنم دی اگ تو آزاد ہو جاندا او بندہ جہنم دی اگ تو آزاد ہو جاندا ہے حضرت عبداللہ ابن زبیر نے بھی سرکار دا خون پی لیا سی نا نبی پاک نے فرمایا پچھنے لگوا کے خون دے گے فرمایا جا باہر سوٹیا جتھے کسے دا پیر نہ آوے حضرت جناب عبداللہ بن زبیر نے جا کے پرے ہو کے خون پیتا تے واپس آ گئے حضور نے فرمایا سوٹ رہے ہیں کہندا سوٹ آیا ماں فرمایا کتھے ایسی جگہ تے نہیں سوٹ آیا جتھے کسے دا پیر آ جائے عرض کیتا کا بے فکر ہو جاؤ ایسی جگہ تے چھوٹ کے آیا پیر تے کی کسی دی نظر بھی نہیں جائے گی سرکار نے فرمایا مینوں لگدا ہے تو پی لے آئے ہاں آقا اشرب میں پی لے آئے سرکار نے فرمایا جا تیرے تے جہنم دی اگ حرام ہو گئی ہے تے ملا علی قاری دی شرح شفا اندر موجود ہے کسے دیوانے نے حضرت عبداللہ بن زبیر نو پوچھیا زے اوے تو سرکار دا خون پیتا ہے دس ذرا حضور دا خون کنج دا سے او دا ذائقہ کنج دا سے عبداللہ بن زبیر دیاں چیخاں نکل گئیاں کہندے نے اللہ نہ پلاوے اللہ دی قسم سرکار دے لہو مبارک دا ذائقہ میرے دل و جان وچ سرایت کر گیا ہے او ذائقہ شہد نالوں مٹھا سے خوشبو کستوری نالوں پیاری سی ایک باری چوم کے کہہ دیو قدر نویدہ لے قدر نویدہ جانن والے قدر نویدہ سونگ وچ مدینے